واری، اوہ تے پہلی واری گیا اے۔ جت گیا بھائی توں۔ اچھا جی، کیسے لگے ایتھے دے لوک؟ بہت اچھے ہیں۔ بس تینوں نصیحت آ، فیصل آباد والیاں نال بہہ کے شراب نہیں پینی۔ کیوں؟ کیونکہ شراب پی کے روندے بہت آ۔ کڑی نے 20,000 لینا اے، ایہہ رو کے 40 لے جاندے آ۔ کڑی نالے کم کراؤن ڈئی، نالے ایہناں نوں حوصلہ دیندی، "کرو کم، آ جان گے پیسے۔" کڑی رو کے کہندی، "40 تینوں دے تے دتا، صبح ابو نے رکشے دی تاریخ دینی سی۔" تے دوسری گل اے، ایہناں کول چیک نہیں لینا۔ کیوں؟ کیونکہ ایہناں نے چیک تینوں اوہ دینا جیہڑا اجے بینک بننا اے۔ ہن تے فیصل آباد دی اک گل بڑی مشہور آ۔ کون سی؟ توں ایتھے بہہ، میں 2 منٹ چ آیا۔ میری انٹری ختم ہو گئی بھائی۔ جانو، آپ کہاں چھوڑ آئے تھے مجھے؟ اوہ چھڈ کے آؤندا۔ اوہ جی اے سالیا۔ اوہنوں کجھ نہ کہیں، اوہ تے پہلی واری گیا۔ اللہ دی قسم، کنجر ہی لگا جی۔ اللہ مرے بھین جیہدے وچوں توں آ۔ اک ہیرا منڈی سی، اک نکل گئی، توں پتہ نہیں کیہڑے چوں آ۔ چلو، ایہہ توں ایہہ تے پتہ لگا توں اک اچھے خاندان توں۔ اللہ دی قسم، پورا کم سکھیا اے۔ ایتھے آ جا، جگہ ہیگی اے جی۔ اگے نہ آیو، چھِٹے پاؤں۔ اک عدد کنجر کی ضرورت ہے، آ گیا۔ جی، چلو ہو گیا۔ یہاں رکھو گے مجھے؟ ہاں، نہیں، جتھے کہو گے اوتھے رکھ لاں گے۔ آہ کنجر کتے مرے گا تے کوئی گل ٹرے گی۔ ایہنے بندے آپ توری اے۔ جانو، بہت گندا کمرہ ہے یہ۔ کیہڑا؟ یہ۔ تے گندے کم ہی کرنے۔ ایہہ گندا کمرہ اے۔ گندے کماں لئی وی کمرہ صاف دئیے تہانوں۔ ایہدے رکشے نالوں کتے ٹھیک آ، اوہدی پچھلی سیٹ تے وی الٹی ہوئی ہوندی آ۔ ہاں، ایہدی پچھلی سیٹ تے وی سدھی ہوئی ہوندی اے۔ اوہ مشوق۔ کی اے؟ آ گیا، میں حیران آں۔ جدوں میں جانا ہی نہیں تے رکشہ کیوں منگایا؟ جو مرضی۔ اوئے! او میں منگایا نہیں، اوہ اپنی سواری لاہن آیا وا۔ آہ سواری آ لاہن آیا؟ آہو۔ اوئے لجانی نہیں تے 2 گھنٹے ایتھوں۔ آ وے، سالے نے پتہ نہیں کیہڑی گولی کھادی، سارا منہ کھڑا کیتا اے۔ توں گاؤن اپنا تعارف تے کرا، سوکھے گھر دا مست لگن ڈیا۔ جیہڑا ماڑی شے کھاندا نہیں، KFC دے مینوں۔ جی، تو آپ کون ہیں محترمہ؟ آپ دکھنے میں اچھی نظر آتی ہیں، پیاری نظر آتی ہیں۔ آپ مہمان ہیں دیسی شراب بنانے والوں کی، جن کا کہنا جتنی مرضی پیو، ساڈے لو مرو بھاویں جیو۔ تو محترمہ، آپ سے ایک سوال کروں گا، آپ کو یہ بتانا ہے کہ وہ کون سا ڈنڈا ہے جو 50 روپے لے کے اوپر ہو جاتا ہے؟ نہیں پتا۔ ٹول پلازے کا۔ غلطی ہو گئی آپ سے، اب غلطی میں بھی کروں گا۔ تو دوسرا سوال آپ سے کریں گے، آپ مہمان ہیں کھوتا ریڑھی بنانے والوں کے، تو آپ کو یہ بتانا ہے کہ وہ کون سا گوشت ہے جو ہاتھ میں پکڑے بڑا ہو جاتا ہے؟ سوری، کباب۔ جس کو جتنا مرضی بڑا کرو، جتنا مرضی چھوٹا۔ آپ کو کون سا پسند ہے، ڈبل یا سنگل؟ مینوں تکے پسند آ۔ تکے پسند ہیں آپ کو، تو آپ مہمان ہیں ڈنڈا سوپ بنانے والوں کی، جن کا کہنا کسے وی کٹ تے جھگ وی بہتی۔ تو آپ دکھنے میں اچھی نظر آتی ہیں، پیاری نظر آتی ہیں۔ تو آپ کہاں سے آئی ہیں محترمہ؟ ملتان سے۔ ملتان سے کوئی بھی چیز آئے، آتی گرم ہی ہے۔ سوہن حلوہ دیکھ لیں، مینگو دیکھ لیں۔ سوہن حلوہ کدی وی نہیں لینا۔ حافظ دا سوہن حلوہ لو، مڑ کے حافظ آپ آ جاندا اے، پچھدا اے بھئی کداں دی تاثیر اے، گرم اے کہ ٹھنڈی اے؟ تو تو آپ سے ایک سوال اور کروں گا۔ آپ کو یہ بتانا ہے کہ آپ کے والد صاحب کا نام کیا ہے؟ فیض علی۔ غلطی ہو گئی۔ لیکن آپ پھر بھی قریب ترین ہیں، آپ کی بات ضرور سنیں گے۔ یہ مائیک واپس دے دیں ان کو۔ نہیں، تسی رکشے تے کہن لگے ہو آلے۔ اوئے آ کون آ ادھ چ گٹر چھڈ کے آ گیا؟ تینوں پتہ وی آ میں روٹی کھا لئی آ، کڑی فیر سد لئی۔ او توں میرا معدہ صحیح نہیں ہون دینا۔ او تینوں مبارک ہووے، تینوں کالیاں مرچاں لگ گئیاں، دیکھ۔ آ بالکل چچیا پیا۔ او پودینہ، پودینہ۔ او پودینہ کتے تینوں لگ گیا کتے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیسی ہیں؟ یہ کیا کر رہے ہو؟ سالیا، توں دُدھ سوڈا بناؤنا اے سردی دے سوڈیاں وچ؟ اگے بنیا پیا وا، اوہ چ تاں صرف برف پینی اے ہن۔ جی، تسی کون جی؟ میں جی جانو کی جان۔ دور ہو کے بات کرو۔ بہتی کیئرفل فیملی آ تے فون تے آ جا۔ پتہ کی گل؟ ایہدی واٹس ایپ، ایہہ ساڈی وی بڑی احتیاطی فیملی آ۔ سالیا، تیرے ورگے دے واٹس ایپ چوں وی بو آؤن ڈئی ہوندی۔ تہاڈی احتیاطی فیملی نہیں، تیرا جداں دے نین نقشے آ، تیرے ورگے کھوتے ہوندے جنہاں دی 100 چوں 90% کوشش ہوندی میرے مالک نوں کتوں گالاں پے جان۔ توں اوہ بدتمیز کھوتا وا جیہڑا نال جمی کھوتی دے نال وی گندے اشارے کردا رہندا۔ ایہہ اوہ بیوقوف کھوتا جیہدی 3000 اٹ دے کے ویسے بھین نکل جاندی، ساری میل جانی آ۔ ایہہ اوہ بکرا وا، جدوں بکرا ساریاں مینگناں کر لیندا، آخری مینگن جیہڑی نال چپکی رہندی نا، اوہنوں۔ ایہہ ہے ای جھوٹا وا۔ ایہہ کھوتی دا ہے ای نہیں۔ ہور؟ ایہو جیہا کھوتے دا ہوندا وا۔ ایہہ تہاڈے ذہناں توں میں نا پتہ مینوں لگ رہیا کہ مخصوص ایریے دی واہوا ای تشنگی اے۔ کوئی چنگیاں فیملیاں دے چشم و چراغ نہیں۔ گل ایہہ آ کہ چلو برغلا کے تہانوں لے آیا ایتھے رکشے والا، لیکن ہن میں تینوں ایہہ گل دساں یار، میری اک یار، پتہ تے لگ جائے، ایہہ کون آ؟ میری اک معشوق آ رہی اے تے اوہ میری او یار، اوہنے پتہ نہیں آؤنا کہ نہیں، جیہڑی آئی آ، ایہدا تاں کوئی سدباب کرو۔ اوہ میری فیملی نال ملنا چاہندی آ۔ اچھا۔ لہٰذا اوہ جیہڑا رکشہ، اوہنوں میں اپنا ابا بنا لینا۔ اچھا۔ توں میری امی بن جا۔ میں اوہدے گھر والی کدی وی نہیں بننا سالیا۔ کیوں؟ جیہڑا ایڈا رکشہ لے کے پل تے چڑھ جاندا، میرا کی حال کرو؟ تے توں میرا ماما بن جا، رکشے دا سالا۔ لے۔ او نہیں، نہیں۔ توں مینوں پھپھڑ رہن دے۔ تے تسی دو چار دن ایتھے ای رہنا وا۔ ہاں جی۔ تسی ایہہ کہنا وا کہ جنہاں رشتہ ہونا نا، میں اوہدی کچھ لگدی آں، ہیں؟ چلو میرے روم چ وی آ جاؤ۔ او تیرا روم ایہہ۔ تیرا روم کیہڑا؟ تیرا روم کیہڑا؟ تیرا تاں کندھ تے بسترا کیتا۔ او جا کے دیکھ سالیا، ٹھنڈیاں ہواواں۔ بتی تے اودھر لا کے ٹائم نہ ہوندی۔ واش روم چ آ، کموڈ چ امب ٹھنڈے کر کے کھاندا۔ آؤ جان جی، آؤ۔ شہزادہ۔ جی پاپا ٹو۔ آپ کی بٹیا میرے عقد مسنونہ میں ہے۔ تیرا منہ لال آ، تیری بواسیر راہ بھلی اے۔ جی پاپا ٹو۔ میں صرف اک گل کرنا چاہندا آں۔ اوتھے کھلو کے دس دیو۔ کہ میری بچی نے ہاں جی۔ فون کیتا مینوں۔ اچھا۔ اوتھے چلو۔ دوروں برداشت نہیں ہوندا کہ کول بیٹھا اے۔ بچی تیری، اک منٹ، مینوں پرے ہون دے۔ جگرا اس ماں دا، جیہڑی اس رزلٹ توں بعد وی جیندی اے۔ تسی جم کے کیہڑا ماں صوبیدارنی لاتی سی؟ اجے تک گھروں باہر ای نہیں نکلی اوہ۔ ہاں، تیری تے فوری جم کے ای آ۔ کہندی میں کس منہ نال نکلاں؟ آ وی نکھتی دیا، صبر ای کر لا توں۔ تیری پیدائش تے 2.5 توڑے زعفران لگا سی۔ دیکھ تے سہی۔ بچی میری دا آیا ٹیلی فون۔ کیہنوں؟ اچھا، جی، جی۔ سمجھ لگی کہ نہیں؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ بچی نوں کیتا ایہناں نے تنگ۔ ہاں جی، ہاں جی۔ فیر؟ نہیں، نہیں، پابندی آ ڈبل سواری تے، فیر وارڈن والے گھیر لیندے آ۔ تیری بو انسانیت نال ملدی نہیں۔ اٹھ نو بھین بھرا کالے سیاہ۔ اچھا۔ انج ای ستے پئے آ۔ پسینہ آیا تے انج لگا بتاؤاں تے پانی پایا اے۔ بتاؤں نظر آ گیا، جوڑا چیری دا نظر نہیں آیا؟ میں صرف ایہہ پچھنا چاہندا آں۔ ہاں جی۔ کہ بچی نوں تنگ کیوں کیتا اے؟ بس جوانی۔ میری بچی مینوں فون ایویں نہیں کر سکدی۔ میں تنگ اوہنوں نہیں کر سکدا، پاپا ٹو۔ بچی میں ویاہی، کاکا، گل وی سن لے پوری۔ اوہ کداں؟ بچی میری ایہہ نا نال دے پنڈ چل گئی، 13 دن اوتھے رہ کے آئی۔ اوس توں بعد اوتھوں لے کے آیا۔ اچھا۔ اوس توں بعد اگلے پنڈ چل گئی۔ اچھا۔ 19 دن بعد اوتھوں لے کے آیا۔ بلے، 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 بلے۔ 2.5 مہینے چل گئی فیجاں دے ڈیرے تے۔ صدقے، صدقے، صدقے۔ اوتھے تے چھٹی ای کوئی نہیں۔ تیری بھین وی اوتھے؟ میں فیر کہیا، میں کہیا، کڑیے، تینوں میں سزا دینی آ۔ اچھا۔ اوہ میں دتی فیر۔ سزا؟ ہاں۔ اچھا، تے فیر میرے نال ویاہی آ؟ فیر تیرے نال ویاہی آ۔ ایہدا مطلب تہاڈا ریسی فیملی نال تعلق آ۔ عورتاں تے ہن بچی نوں تنگ کیتا ایہناں نے رل کے۔ جی، جی۔ سمجھ لگی کہ نہیں؟ ہاں جی، ہاں جی۔ تے میں ایہناں دی بھین، اٹھ، اٹھ۔ کھوتی دیا پتا۔ ادھر چل پرے۔ صرف تعلیم دی کمی، کھوتی دیا پتا۔ پلے تعلیم ہوندی، تینوں دساں دا، توں مینوں کہندا، ہے گدھی زادے۔ بیڑا غرق کیتا پیا۔ اوہ گدھی وی کھوتی ہوندی، اوہ کیہڑا فریج نوں کہندے آ؟ ایٹیکیٹس ہوندے آ۔ کتھے گیا تیرا پیو؟ میرے ڈیڈی؟ صاحب جی۔ میرے پاپا؟ والد صاحب؟ اوئے بھنڈی، اوہ میرا یار۔ بس! تیرے نال ختم ہو گئی آ۔ او نہیں میرا بھراوا۔ نہ، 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 نہ۔ او میرا روٹر رکشہ۔ او میرا، او میرا۔ تینوں میں بچی اس واسطے نہیں سی دتی بئی توں بچی نوں دکھی کریں، ہیں؟ او بچی میری نے فون کیتا، رو رو کے اوہنے گلاں دسیاں۔ پتہ نہیں تسیں بچی نال ایہہ کی کیتا کی آ۔ بھائی صاحب، مسئلہ صحیح۔ او پت، چل سلام کر، تیرا ابا سوہرا۔ ہو گیا، ہو گیا، ہو گیا، ہو گیا۔ ہو گیا، کہندے ہو گیا۔ ہو گیا۔ چل، چل، شاباش۔ چل، گوڈے پھڑ۔ میں کہندا تیرا سلام نال تعلق کی آ؟ کہندا، او گوڈے پھڑ، منت کر اوہناں دی۔ اگے جمپ آ، ٹائر چھوٹے آ۔ کہندا فرزندی جے داخل ہوئی۔ آ پپو جیہے پرے کر لا میرے کولوں۔ چلو بھائی صاحب۔ صوفے تے بیٹھا وی نہیں سوہنا لگدا۔ اوہ سالا انج ای لگدا ٹرالی چوں مس ڈگا۔ لے، ایڈا فواد چودھری۔ چلو معاف کر دیو۔ معاف کر دے بابا ٹو۔ مر جا لے۔ آخر بچی نے ٹیلی فون کیوں کیتا؟ او بھائی صاحب، مسئلہ دساں کی اے؟ مسئلہ اصل مینوں دسنا۔ اصل مسئلہ۔ کاکا، میں دس رہیا۔ دسو۔ میرا پت تخم ملنگا، میرا ماشاءاللہ کرہت سوہنا بچہ۔ بھائی صاحب، مسئلہ ہیگا ایہہ کہ ساڈا آ گیا جوائی۔ اچھا۔ ٹھیک اے، ایہدا کمرہ جیہڑا سی نا، اوہنے استعمال کیتا۔ میں کہیا چلو ایتھے رہ روہ لیا کرو۔ ایہدا کمرہ جوائی نے استعمال کیتا؟ ہاں، ہاں، بھائی صاحب۔ لعنت آ وی اوس جوائی تے۔ نہیں، نہیں۔ ایہدا کمرہ؟ ہاں، ہاں، اکو ای کمرہ نا۔ وڈے منہ وے۔ اوس جوائی تے لعنت اے جیہنے ایہدا کمرہ استعمال کیتا۔ ہیں؟ ایہدا کمرہ کنج دا ہوئے گا؟ تن چار ٹرنک اتے تھلے آ، جادوگر دا کمرہ ہوندا۔ نہیں، نہیں بھائی صاحب۔ تیرے کمرے دا دروازہ کھولیے، سامنے برج خلیفہ نظر آؤندا۔ نہ کلام تیرے تے۔ تینوں، تیرا سوہرا، سوہرا تیرا۔ چل سوری کر، سوری کر، چل۔ ہو گیا، ہو گیا، پرے۔ ہو گیا کہندا، ہو گیا۔ ارے چل پرے۔ اچھا بھائی صاحب، مسئلہ دسو۔ میں تاں باہر وی ایہنوں ایداں ای کہندا، میں نہیں لاگے لگن دیندا۔ ایہنوں جپھی تاں پاؤ۔ 9-10 کتیاں مریاں دی بو آؤنی ایہدے وچ۔ تے بھائی صاحب، تہاڈی بچی دا ای حوصلہ۔ بچی شاہ زور آ۔ بچی نوں سزا دتی اے میں۔ اچھا، اچھا، اچھا۔ بئی جا دھیے، تیرا گھنڈ سور ای چکے گا۔ اوہ فیر سور نہیں ملیا، شیر مل گیا، چلو اسیں چک لیا۔ میرا سوہنا پتر۔ بچی نوں بلا ذرا۔ میں بلاؤنا جی، میں اپنا۔ دھی رانیے۔ کی ابا جی؟ ہور کی مسئلہ اے تہانوں؟ او کڑیے، او تیرے ابو جی آئے۔ پاپا جی۔ صدقے جاواں، صدقے، صدقے۔ پاپا جی۔ کوئی گل نہیں، مینوں وی ایہی کوئی بچدا۔ کسے گندی نسل دیا، تیری روش درست نہیں انگلاں دی۔ تیری دھی آ۔ گل کی آ اصل؟ پاپا جی، میں تہانوں مینوں ادھی رات نوں فون کیتا آ، وجوہات کی آ؟ سچی گل کرنی اے۔ پاپا جی، میں تہانوں کی دساں، ایہہ پیو پتراں نے مینوں تنگ کر کے رکھیا اے۔ او کھوتی دے پتو، گل اک دی ہوئی آ۔ نہیں، نہیں۔ ہیں؟ ایہہ ایسا۔ توں بھین دین جانا اوئے؟ نہیں، میں نکھتی دیا۔ تسیں غلط سمجھے آ جی۔ ہاں، کجھ ہور کہنا چاہندی۔ اوہ کجھ ہور کہہ رہی اے۔ ایہہ وی۔ ہاں، مطلب مینوں کھپایا ایہناں نے۔ ایہہ میرے سوہرا تے پورا جن اے، جن۔ اوئے، کھاندا کی اے توں اوئے؟ ہیں؟ کڑی تینوں جن کہن ڈئی آ۔ نہیں، میری سونی ایہو جیہی۔ اچھا، فیر؟ کی دساں ابا جی، ایہہ وی بہت زہریلا جے، بہت زہریلا۔ ایدھر ہو جا، ایدھر ہو جا۔ پت، معافی منگ لے۔ ایہہ اپنے نیانیاں دا تعارف کراؤندا۔ اوہ تے میری اصل گل دس کی آ؟ ابا جی، ایہناں نے نا میرے کمرے تے مل مار لتی۔ اوہدی دھی تے ایہدی بھین میرے کمرے چ وڑ کے وڑ ای گئے نیں۔ اتوں مینوں کہندے نیں، تینوں اسیں ویہڑے چ پاؤنا اے۔ اوئے، ویہڑے چ پاؤنا اے میری بچی نوں اے؟ نہیں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوہ کی کردے او؟ ہاں جی۔ کدے پتو، ہاں جی۔ اوہنوں کمرے چ تے میری بچی نوں ویہڑے چ پاؤنا؟ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ انھی دیا۔ ہیں؟ اوہ توں کی لگدا ہوئے گا بچی نوں ویہڑے چ پاؤندا؟ میں کہیا محلے والے وی درشن کر لین۔ کر لین، شاید کتے میرے کوئی مر جائے۔ تہاڈی دھی اے جی، میں کہیا چلو خوش رہوے۔ چل معافی منگو نا۔ معافی دے دیو۔ پاپا جی، میں تہانوں دسنی آں، اوہ نا جیہڑا اوہ اپنی دھی واسطے نا اینی اینی مچھی نال فروٹ لے کے آندا اے تے ایہہ اوہ اینا تیری دھی آ، حرام دیا، مچھی کھان دا مقصد کی آ؟ نہیں۔ اوہ تسیں کیہڑے آ؟ تہاڈا کیہڑی فیملی دے تعلق آ؟ بنگلہ دیشی آں اسیں۔ اوہ تے کی کرن دے؟ اوہ کیہڑا من گئے آ؟ اسیں مصری آں۔ ہاں، مصری۔ ابا جی، میں تہانوں دسنی آں، ایہہ نا بڑی زیادتی کردا جے میرے نال، بہت زیادتی کردا۔ جدوں تیرے کول نہیں کجھ ہوندا تے توں زیادتی کیوں کردا؟ مینوں دس دے۔ میں کہیا تہاڈی دھی آ وی، منہ دکھان دے قابل نہیں نا رہنا ایہنے۔ میری جان آ، ایہہ توں بغیر میں سگرٹاں تے لگ جاں گا۔ ہیں؟ لے۔ اگے میں بڑے منہ وکھان جوگی آں۔ ایہہ نویاں پیے گا، پہلوں ٹوٹے پیندا۔ وے توں چپ کر وے ایڈا، توں میرا حمایتی۔ ابا جی، میں تہانوں دسنی آں، ہنے ہنے نا اندر پتا مینوں کی کہہ رہیا سی؟ کی کہندا؟ کہ ہن ویہڑے چ نہیں، ہن میں تینوں چھت تے پانا اے۔ او کھوتی دیو، او کیہڑی دکھاؤنا چاہندے اتے پا کے؟ کیہڑی ماں دی سیلفی لینا چاہندے اتے چھت تے؟ میں کہیا بابا حرام دے، لوکی کمریاں چ پاؤندے آ۔ میں کہیا بابا ٹو، ایہہ تہاڈی بیٹی دا جثہ ہیگا آتشی۔ اوہ جدوں جنبش پھڑدا نا، فیر مسئلہ بندا جی۔ بے ہدایتا۔ چلو۔ سن رہے ہو بابا جی، سن رہے ہو نا، ایہی والیاں گلاں نیں۔ تہاڈی دھی دی مینٹلی اپروچ نہیں صحت پھڑن دیندی۔ ہور گل کی آ؟ متھے دی تلکن بازی دسدی اے بین الاقوامی خواتین بروکر آ توں۔ باجی، ایہنوں اللہ عزت دیوے۔ عزت تاں تسیں لوکاں نوں آپ بہت دیندے آ۔ لے جاؤ، لے جاؤ، 600 دے کے لے جاؤ۔ عزت ای آ۔ ابا جی، میں تہانوں کہہ رہی آں نا، انج تہاڈی گلاں چ نہیں جے آنا۔ اچھا۔ میری منو، اوہ میری سہیلی دا جیہڑا اوہ ملنگ بابا واقف اے نا، ہاں۔ اوہنوں بلانے آں، ایہناں نوں تویت کرانے آں تے ایہناں نوں ایتھوں نسانے آں۔ اوہنوں فون کیتا توں؟ چلو آؤ کریے، میں نالے تہانوں کمرے دی حالت وکھاواں۔ کی مطلب؟ ابا جی، میں فون کرنی آ، آؤ کریے۔ ہاں۔ میں پیو آں، میں ہن کردا چنگا لگدا؟ اوہو، ابا جی، تہاڈی تے سوئی چکی چلدی اے۔ چلو، ایہہ صحیح اے، ایتھے بابا آئے گا۔ منہ متھے لگدی اے، جوان آ، گبھرو آ، چنگے کا۔ ہن کی اے؟ ایہہ میری زوجہ ماجدہ۔ آواز آ رہی اے ویرا؟ لگدا میری وی نہیں جا رہی۔ ایہہ میری زوجہ ماجدہ اے۔ تیری وجہ توں میں چھڈیا ایہنوں۔ میں تینوں طلاق دتی اے۔ میں لئی اے۔ میں تینوں دتی اے۔ میں پہلے تیری لئی اے، فیر ایہدی لئی اے۔ سالیا، سالیا، میں اوہنوں کہیا وی طلاق دتی نہیں۔ دو طلاقاں میں لے کے آیا۔ اپنا دماغ صحیح کرو بھائی۔ میں تینوں طلاق دتی اے۔ میں لئی، میں۔ ایتھے ای رہنا تسیں۔ اپنی بوتھی دیکھ، اس فیملی چ جچدی آ؟ شکر کرو، شکر کرو، رچ فیملی the بچہ تہاڈے ہتھے چڑھیا۔ موجاں۔ سہاگ رات نوں پتا کی ہویا؟ جیہنوں دس رہی آں۔ اوئے کھلو اوئے۔ تیرے توں بہتا پتا۔ بھابی جی۔ جی، کیہڑی گل آ؟ فیر وی بندہ وا، بندے لڑدے ای ہوندے آ۔ اینوں پچھو سہاگ رات والے دن کی ہویا اے؟ کی ہویا سی؟ کی ہویا سی؟ ایہنے ددھ پیتا اے۔ ایہدے مار منہ تے تھپڑ۔ کی ہویا؟ پہلی رات ددھ آؤندا؟ توں دس، تینوں آیا سی؟ میرا کی تعلق اے ایس گل دے وچ؟ تہاڈی لڑائی آ کہ میری آ؟ آ گئی اے منہ چک کے، کالے منہ والی سڑی۔ او سالیا۔ یار، تہاڈے سامنے گولڈن کلر ای آ۔ ایہناں کنجراں دے ذہن چ ماں۔ اوئے، نکل جا۔ بس، بس، اوئے۔ ماں۔ چل، چل توں۔ آ گئی سالی جپھے پاؤن۔ میں تہانوں منہ لا کے راضی نہیں آں۔ اپنی ماں دی، اپنی اوقات ویکھ، آ گئی اے جپھے پاؤن۔ توں کھوتی دیا بچیا، بھابی نال ایہہ سلوک کردا، اوہنوں کالی کہندے آ، سالیا چنگی بھلی چٹی آ۔ کالی آ اوئے۔ ساری تے چٹی آ، کتھوں کالی آ؟ میں کو دساں کتھوں کالی آ؟ اپنی شکل ویکھ اوئے، شکر کر اوہنے تیرے نال ویاہ کیتا، تیرا منہ ایڈا کالا وا۔ ایہہ تاں میری ماں نوں دعا دیو، میں تاں تہانوں ویکھنا پسند نہیں کردی۔ ماں نوں دعا دیواں، میں تیرا شوہر آں کہ مست آں؟ بیٹھا تیری ماں والی دعاواں وی کری جاواں، جیہنے آہ چن چڑھایا۔ آہ دیکھ، زعفرانی پیدائش۔ اوئے، اوئے کافرانی آ اوئے۔ بھابی جی، فیر وی تہاڈا بندہ اے، فیر کیہڑی گل آ؟ میں ایہنوں گھر وڑن نہیں دینا۔ میں تینوں رکھ کے نہیں راضی۔ میں تینوں نہیں وڑن دینا۔ ٹر کے دکھا ذرا۔ ایہہ دیکھ۔ لے، ہے رکھن دے قابل؟ توں ٹر۔ اینی گل آ ساری۔ ایہہ کیہڑی گل آ؟ تیری گرفت دا جواب لے۔ سالیا، ایدھروں اک ماراں تیرے۔ او بھابی کی سوچے گی یار؟ سوچی جاوے، جدوں میں رکھنی نہیں۔ میں تہانوں نہیں رکھنا، میں تہانوں طلاق دتی اے۔ میں لئی آ۔ میں تینوں وڑن نہیں دینا۔ وڑن نہیں دینا نا دے، آہ تے ہے ای آ۔ وڑن دئیے؟ ایہہ تاں منڈا اے۔ تینوں لگدا آویں، 9 وجے توں بعد تینوں پتہ لگ جائے گا۔ کی اے 9 وجے توں بعد؟ میں دسنا نہیں چاہ رہیا، بے عزت ہوئیں گا۔ بھابی جی، فیر وی تہاڈا مزاجی خدا اے، کوئی گل نہیں۔ اوئے، ایہنوں تاں کڈھ۔ او معافی۔ ماں دی، ہن پا جپھی، پا جپھی ہن۔ او سالیا، تینوں جمن والیاں نے نہیں پائی جپھی۔ تسی ہن مینوں ہتھ نہیں لانا۔ میں لا کے وی نہیں راضی۔ آہ ہتھ، آہ تینوں لاواں؟ اوئے۔ اپنی جا کے شکل دیکھ، میری رہن دے۔ اوئے، کیہڑا آہ ہتھ؟ توں دوواں ہتھاں نال استنجا کر لے۔ میں گھر چلی آں، میرے پچھے نہیں آنا۔ سالیا، توں ویاہ کرا لیا، سنتاں کرائیاں ای نہیں سی۔ او تیری ماں واسطے رکھیا برف توڑن لئی۔ بس جان دے اوہنوں، جان دے۔ بہرحال جو وی آ، توں وی ایتھوں چل ہن۔ میں کس طرح آواں؟ یار، میرے ابو آؤن والے، میرا کجھ احساس کر یار، یاراں دا احساس کردے آ، جا دفع ہو جا۔ یار، ہن ابو دی خاطر نگینے نوں اگنور نہ کر۔ توں رہنا ایس گھر چ؟ میں ایس گھر چ ای رہنا۔ بس ٹھیک آ فیر، توں دوست نہیں، اج توں بعد ایس گھر چ رہنا تے ملازم بن کے رہیں گا۔ ایہہ کی کہہ رہیا؟ تیرے منہ تے کہہ رہیا، ایہو جیہے منہ تے۔ صحیح نہیں کہہ رہیا۔ فیر دوست دوست ای ہوندے آ۔ فیر توں اگیوں کہہ، یا میں بے غیرت ای ہوواں جے ایس گھر چ رہواں ملازم بن کے، میں تے تیرا دوست سی، توں مینوں عزت نہیں دتی، میں ایتھوں دفع ہو رہیا، ایہہ کہہ کے جا۔ چل۔ نہیں، میں ایتھے صحیح ہاں۔ بے غیرت ہو کے۔ کوئی ایسی گل نہیں۔ عزت تے اللہ فیر دے دؤ۔ مینوں رکھنا نہیں ہن کسے نے۔ اک عورت دے کول جا کے میں سر جھکاواں؟ چل فیر اندر جا کے نا کپڑے چینج کر، اوہ پینٹ پا۔ ایہناں کپڑیاں چ میرے ابے دے متھے نہ لگیں۔ تے کوشش کر کے منہ تے وی شاپر چڑھا لئیں۔